حضور فرماندے نیں، منہ کالا شرمندہ آسی، منہ کالا شرمندہ آسی، کی تیرے او در آواں۔ مجرم تھی چا محرم کرنا تے تیرا فضل سچاواں۔ او کنی واری توں توبہ پنی، میں بے اعتبارا۔ فیر تیرے در توبہ کیتی تے بخشیں بخشن ہارا۔ تے منگتے باجھ دئیں مراداں، منگتے باجھوں، منگتے باجھوں دئیں مراداں بے انداز شماراں۔ جو احسان میرے تے کیتے، دم دم شکر گزاراں۔ تے حضور فرماندے نیں، کامل عشق خدایا بخشیں۔ بھائی شاہ جی، او کامل عشق خدایا بخشیں، غیر ولوں مکھ موڑاں۔ اکو جاناں، اکو تکاں، اکو اکھیں او لوڑاں۔ سرکار فرماندے نیں، اکو جاناں، اکو تکاں، اکو اکھیں اے لوڑاں۔ تے برے بندے دی، او برے بندے دی صحبت ایویں جوں دکان لواراں۔ او چنگ چنگ لکھ کپڑے بویے، تے چنکاؤ پین ہزاراں، تے نیکاں لوکاں دی صحبت ایویں جیویں دکان عطاراں۔ سودا لویے بھاویں نہ لویے، الے آن ہزاراں۔ تے حضور فرماندے نیں، جاں کھیتی دا، جاں کھیتی دا ککھ نہ رہیا، نہ سکا نہ رہیا۔ کس کم دھپ سکاون والی، تے کس کم بدل وریا۔ سرکار فرماندے نیں، سچے مرد، سرکار فرمایا، سچے مرد صفائی والے، او سچے مرد صفائی والے، جو کجھ کہن زبانوں، مولا پاک منیندا ای او، تے پکی خبر اے سانوں۔ تے جنس اپنی توں وچھڑے جیہڑے، او جنس اپنی توں، جنس اپنی توں ایہہ وچھڑے جیہڑے، نہ جنساں وچ آئے۔ کاہدا سکھ سواد اوہناں نوں، تے دم دم دکھ سوائے۔ تے سرکار فرماندے نیں، چوہا چیڑا تے کتا بلا، او چوہا چیڑا تے کتا بلا، ہر کوئی وطن تراندا۔ تے توں آدم شہزادہ ہو کے تے چھڈے وسن گھراں دا۔